گاں دے کے وی میں تے رولے تے پئے گیا۔ او نو! کیہڑا؟ باہر آ۔ ٹھہر تاں ہے۔ کی گل؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے ایڈا اچا بولن دی لوڑ بھلا کیہڑی؟ اوئے او، میں یار پچھوں تھکیا ہویا ٹر ٹر کے تے او سمجھ نہیں لگی، میں بھل گیا، معذرت۔ اچھا ہن گل انج ہے بھئی ایہہ کتواں مہینہ، کوئی یاد ہے؟ توں مینوں ایہہ دس، بھاویں جتنا مہینہ وی ہو دیا، جی ہاں۔ میں گھر چا تے تے نس دیاں؟ نہیں نہیں، گھر تاں توں کوئی نہیں چایا، پر مینوں تاں آہ ویکھ ہن ایہہ آہ ترٹ گئی آ۔ ہن ایہہ میں نویں لینی ہے تے توں ہک 10 وی نہیں دتے بھئی لے 10 اینے تے کرایہ ہی وگ جا۔ او خنزیرا، مینوں ایہہ گل دس، جدوں گاں دتی آہی آ، مرضی دا مل مندیا آہی آ؟ مرضی دا، ہاں۔ تے جی ہن کارا میری مرضی دا، اجے تائیں تے 7 مہینے جدے چ ہوئے۔ اوئے، انہاں چوں 10، 20 گھٹا چا، میرے مینوں دے آ، میں تیری گوڈی ہتھ لینا۔ اوئے، نواں مہینہ سواݨی نوں ہووے تاں چھوڑ دی جاندا، تیرا تاں 11واں چڑھیا ہویا ہے۔ کجھ خدا دا خوف کر۔ عجیب گل ہے۔ چارو۔ 2-4 مہینے کڈھ تے میں تینوں کر دینا پیسے۔ اجے 2-4 مہینے کڈھاں؟ میرے کول اتنے نہیں، میں چاہ اتھوں پی لواں یا رکشے والے نوں کرایہ دے کے گھر وگ جاواں۔ گل سن میری، توں تلو دے بوہے تے کھلا، میری بے عزتی ہے۔ جے ہن میں تیرا اس آکھیا، ایہہ وی نہ کراں تاں۔ بوہے 12 وجے بھائی۔ سوہنیا، آہ 2 روپیاں والا ٹھیپا ہے۔ ویہندا پیا؟ ویکھ لیا۔ انہاں دی دودھ پتی بنوا لینی ہے توں کسے ہوٹل توں۔ پچھے روپیے بچدے آئے دا۔ ہیں؟ ہاں۔ ایہہ تیرے جاون دا کرایہ ہو گیا۔ میرے مینوں دے، توں رکھ لے۔ میں انہاں چوں نہیں کٹیندا، میں ایڈا وی بھیڑا نہیں بھئی گاں والے پیسیاں چوں کٹ لواں۔ چل ہن نچلوں ٹر، ڈھیر سارا سفر ہے تیرا رہندا۔ میں وی لکڑی ٹوٹن جاندا پیا۔ ہن میں کدوں آواں؟ اکو کارا دے، بڑا بندہ لڑ وی نہیں سکدا، روپیہ وی 1.5 لکھ لینا توں اتھوں۔ توں انج کریں۔ ہاں۔ ایہہ دھنداں دے وچ آ جاویں، جدوں توں ہیڑ نہیں پھندے دھنداں دے وچ۔ ڈھیر وڈا کم ہے۔ میں وی یار کوئی باہروں لینا۔ چلو، آ 12 روپیے میں دے۔ نہیں، کرایہ کوئی نہیں، موٹر اوکھا۔ ہن نچلو سر۔ ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ اللہ نوں سونپیا۔ جیہڑی کار توں میری کیتی کھڑا ہے نا کرماں والیا، میں وی اپنے پیو دا نہیں، تیرے وی اکڑے چوساں انشاءاللہ۔ اس بندے توں میں بڑی تنگ آئی ہوئی ہاں۔ نہ کوئی گھرے خرچہ دیندا ہے، نہ پیسے دیندا ہے، آ جاندا ہے روٹی کھان واسطے۔ بیٹھی ہیں؟ ہیں؟ ہاں، بیٹھی۔ اچھا، ہور توں سرما سیلی رہندا ترن چوں یا توں نیلا سوٹ پاون چوں۔ توں تر پتہ ہے؟ نہیں۔ توں اینوں پتایا؟ نہیں۔ تی ہتھاں تے پھلوئے نکلے ہوئے ہن، کیوں نہیں پتایا؟ تینوں پتہ ہے میں دھمی دا محنت تر تر تے آیا۔ ہیں؟ دے کے گیا سا۔ اتھے جیہڑے ادلے پائے ہوئے انہاں دے اُتے ٹوڑیاں والا سپ بیٹھا، انہاں چوں لاہ لاہ دھڑ دے۔ کیہڑے اگلے پئے؟ تینوں کوئی نہیں پتہ اندر پیسے پائے ہوئے؟ بھلا اندر وڑ تاں سہی، جا تے سرہانے نوں چا تاں سہی، اوندے ہیٹھ میں پیسے رکھ تے۔ مینوں خواب آندے، تسی اوتھے پیسے رکھے؟ مینوں دسو تے سہی۔ پر ایہہ نہ توں گلاں کیتیاں کر، اجے تائیں ساڈے نویں نویں دن پیار دے ہونے چاہیدے۔ توں ہنے لا اس ہتھیا، مینوں انج لاؤں ہے جویں منور شریف ہیٹھ لگا منجی دے۔ تے مینوں کی علم ہے اندر پیسے پئے؟ تسی دسو گے تے مینوں پتہ لگے۔ ایہہ مجبوری ہے، جس ویلے توں چبڑینی ہے نا، اس ویلے میرا دل جیہڑا دھڑکن لگ جاندا۔ ہیں؟ پیسے کتھے؟ اوراں بھج۔ پیسے پئے نہیں جانے۔ اج ادھر نہ پئے ہوئے تو مینوں مٹھاونا، جے پئے ہوئے تو میں تینوں مٹھاونا۔ آ ویکھ تے بھلا پئے نہیں یا کوئی نہیں پئے۔ ہیں؟ کتھے دے نوں؟ اوئے ہوئے۔ اس تاں مینوں ڈرامے بازیاں بنائیاں، ڈرامے بازیاں۔ اے دماغ کروا لیے۔ او باہر آویں نا۔ کیہڑے دیہاڑے آن۔ حکم۔ سلام۔ بڑی چھت چھت تے سڈ پیا مرینا ایں۔ باہر آویں، اور گل سن۔ اوئے او آہا۔ ادھے ہک بندے تولوں میں لے آندی ہے بکری۔ 2 مہینے ہو گئے اس نوں۔ کی شے لے آندی؟ بکری۔ او بڑا تل تے آیا، اس آکھیا اج پیسے دے یا میرے نال چل۔ ہن اونوں اندر میں ٹنگے ہوئے تے آہ چھری ویہندا پیا۔ ایہہ چھری نال جی اوندے میں ناں لیندا پیا میں نہیں چار تے۔ ہن توں دس بھئی کیویں آیا؟ میں ایویں لنگھیا تے میں آکھیا بھرا دے حال حویلے پچھی جاواں۔ پیسے لین آیا، ہور میں تاں اتھوں کی لینا اے؟ اچھا۔ آئے واسطہ خدا دا اے۔ تے اے منجی چا تے کیوں آیا ایں؟ اتھاں دس۔ شکر کر میں بسترا نہیں لے آیا۔ اچھا۔ بسترا میں آکھیا او دیسی، چلو 150 وچوں کٹ لیسی۔ مینوں پیسے دے، میں بیٹھا۔ دوئی گل میری اتھے ہور سن لا۔ سیانے آہندے ہوندے نو۔ بالکل۔ دھولے نال پیلا بدھا، رنج نہ مچائے تے مجلس سیتا۔ سمجھ تاں کائی نہیں، پر سن کے مزہ بڑا آیا۔ مجھ دے ادھے بین وجاونی اے، تینوں سمجھ تاں ہی نہیں آونی۔ اچھا۔ اے میرے گھر دا بوہا اے، تے ڈیرا نہیں جتھوں توں ڈھور دا تھٹیندا پیا۔ اگر میری گھر دی باہر نکل آندی نا، ہیں، تے آ جیہڑیاں تیریاں اکھیں نو، اے میں کڈھ تے رکھ لینیاں، تے اتے میں نہیں چاہندا میرے گھر دی نوں کوئی بندہ ویکھے۔ نہیں، نہیں، شادی ہوئی ہوئی اے؟ تے ہور سی اے۔ بسم اللہ، ہور تے ہکے سنگت دے آئے۔ ہیں؟ اتے لتاں کرو صاحب آؤ۔ چبالا۔ ہک ہوئی ہوئی اے، دو ہوئی ہوئی اے؟ ہیں؟ شادی ہک اے کہ دو، بیویاں ہک کہ دو؟ ہکا۔ کائی حالات نہ ہکا، اجے ہکا لئی بنا وڑیا۔ تے او دویاں دیاں پنج پنج۔ ہائے، ہائے، ہائے۔ تینوں میری قدر دا کی پتہ؟ آ سکھی ویندا نو نیتو۔ ہاں۔ تے سو کسے شے دے نا۔ اچھا۔ دوئی شادی انج اے جویں برفی دے نال رس گلا۔ واہ تلو واہ۔ اچھا۔ میں تاں ہکا کرائی اے یار، مینوں تاں پتہ تو ہی۔ ہو سکدا تینوں وی تریاں نال رہی ہووے۔ اے وی تاں ہو سکدا اے نا۔ ہو سکدا اے۔ بھئی توں انہاں دے پیریں پیا رہویں، سوہرے دے ہک واری دے۔ ہاں۔ تے پوری زندگی میں اوندیاں منتاں کریں۔ اچھا، ہن اے دس، تیرے آکھن دا مطلب سی؟ مطلب اے، توں گھر گیا۔ گیا۔ فرض کیتا ہن توں گھر آ گیا۔ آ گیا۔ پہلی بیوی، بسم اللہ، لاہو نا جتی، کدے تھکا رہیا ایں؟ اچھا۔ اے ہن تیری اے پہلی بیوی۔ اوکے ہو گیا۔ اوکے ہو گیا۔ اتوں دوئی دا دھیان پیا تے اس آکھیا، واہ بھائی واہ، او خدمت کرے تے میں مر گئی۔ اس سامنے، بسم اللہ، کی حال اے؟ لے آواں ٹھڈا پانی، کتنی سہولتاں۔ یار، اتھے بہوں سوکھ اے۔ ہک دھوتی ہوئی دیسی۔ ایویں گل اے۔ ہک پکی ہوئیاں دیسی۔ او میں آہنا تیری تاں جنت بن جاسی۔ تے اس دا مطلب اے، ہاں۔ کلو نوں اجو پیو نال گل کرنی چاہیدی اے، بھئی دوئی ٹڑی دا انتظام کرے۔ پیسے میں لیساں مڑ آ کے۔ ہاں۔ توں اجو نہیں، ہنے جا۔ یار، میتھوں جیہڑی غلطی ہوئی اے نا، ہاں۔ تیرے نال، میں اس دی معافی منگنا۔ نہیں۔ توں یار بڑا کم کیتا۔ نہیں، نہیں، میں بھرا، فرض بندا اے۔ توں پہلے ہو آ۔ ہلا۔ ہن آ تینوں میں سچی گل دساں؟ نہیں۔ آ چھری میں کیوں چائی ونا؟ پتہ نہیں۔ جیہڑا قرضے والا آندا اے نا، قرضے والا، ہاں۔ اوہدے نال میں متدا ہونا۔ نہیں، نہیں، میں بھرا تیرا، کیڈا سوہنا مشورہ تے سوکھ نہیں رہ بڑیا۔ چاچا محمد یار نا، ہاں۔ اس دو کیتیاں۔ اچھا۔ اوئے، او تاں پیا ہی رہ جاندا ای منجی تے۔ او اٹھیویں دیویں تاں ہک سر کٹدی رہندی، ہک لتاں کٹدی۔ چلو میں چل رہنا۔ ہنے جا، پیسے مڑ میں لے لیساں۔ ٹھیک ہے۔ میری جھولی اے، جے تئیں پچھلی زندگی آ جاوے سکھ، تے میرا ناں شہزاد نہیں، حقہ چ رکھیں۔ پیسے تاں چلو اللہ دے ہی لیسی کدوں ہور دی۔ کم چھوڑ کے دے گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اس آکھیا انج بیٹھا، اے شاعر آکھیا، سونے دا تل کوئی نہیں، کوئی سونے دا تل کوئی نہیں، تے انج چپ بیٹھے ہو جویں سینے دل کوئی نہیں۔ ہیں؟ خیر تاں ہے ابا؟ خیر ہی ہے پتر، کی ہونا ہے، میں بیٹھا بس۔ نکل جانا ہے تے بھائیں کہ آمدا کوئی نوں۔ ویلا وداں میں، پھوڑیاں تے مچھاں نے جیہڑے میں کھاندا وناں۔ میں تھی ابا تسے نوں آکھنا۔ ہر ویلے کھپدا ہی رہنا ہے، پتہ نہیں کی۔ اچھا، اے دسو۔ گھر دیاں گلاں کرن۔ چھری چائی نہیں پئی، چھری؟ اے توں کی چائی ونا؟ ابا، اے مینوں تسے بندے آکھیا، اپنے مسوڑے شسوڑے صاف کیتے تاں چھری نال مسواک کروں۔ او چبالا، ایڈا مسواک توں اے۔ او تینوں ملا بے وقوف بنایا۔ اے، مینوں بے وقوف کیتی چھلے۔ ہاں۔ اچھا۔ ہن آ ایڈا مسواک توں تاں ہے۔ ہن ابا میں آکھاں سہی، میرا منہ نکا ہے تے چھوڈا جیہا وڈا ہے۔ وینیا واچھاں نہ پاٹ جاویں۔ او ایڈا سارا پتر مسواک ہوندا ہے، او بنایا۔ اچھا، انہاں گلاں نوں چھڈیے۔ اس گل نوں چھڈ پیو، ہتھ میرا کم کر۔ ہاں، خیر۔ گل سنی ہوئی ہے بے فلانے دیاں دوویں شادیاں تے او ستھی سمدا۔ ہیں؟ ابا اے کم کر، واسطہ خدا دا ای۔ میری دوئی شادی کر۔ ہے نا؟ نہیں تاں میں او جیہڑے آہندے نا، اے فلانے آتم ہتیا کر لئی۔ ہیں؟ میں او نہ ہووے بے اپنی جان دے چھڈاں۔ دوویں شادیاں تے سکھی سمدے۔ ہاں ابا۔ میرا تے بیلی، اس مینوں آکھیا، تینوں مٹھی بھریسی، تائی لتاں نوں، تائی سر نوں۔ پتر، ایہہ جوڑ کوئی نہیں، دوئیں شادیاں تے او بندہ سکھی سویں، ویکھیا تاں نہیں۔ ہک ہو جے تینوں سکھ آ جاوے دو نال تاں۔ ابا، اللہ۔ دوئیں وسا لیسیں۔ ہیں؟ دوئیں وسا لیسیں۔ جویں توں دسیندا پیا، میں چار وی وسا لیساں۔ پتر، مہنگائی دا دور ہے تے نالے جنہاں تے دوئیں سوانیاں ہوون نا، آ سر تے جنڈے نہیں رہندے، ہک ایں چھکدی اے، دوئی ایں چھکدی اے۔ ابا، تہاڈا وتا تاں ادلا۔ اس ویلے شوارمے کھاندے آ، برگر شرگر کھاندے آ، اس ویلے ہاں نہیں ٹوئی نا۔ تے ہن ایہہ ہر شام پیزا، شوارمے، برگر، ہیں؟ جس ویلے ہن میں ساریاں موجاں دیونیاں، اس آکھنا، "واہ وے ٹھلو، واہ، میں تاں تیری لت پٹ تے نہ نچلاں، ہت۔" میرا پت کجاک بندہ ہے، توں ہن شادیاں کریندا ہے۔ جلدی ٹار۔ کر لیسیں۔ ہاں، میں ٹار لیساں۔ او تاں ایڈی گل کائی نہیں۔ ایہہ کیہدی شادی دی گل ہو رہی ہے؟ جناب، بہہ تے ٹرو نا۔ بہہ نا پت، بہہ۔ سائیڈ تے آؤ۔ بہہ جا، بہہ جا پت، بہہ جا۔ تیرے نال گل کرنی آ بڑی ضروری۔ او جیہڑی اندرے سدیندے نا پت، گل کرنی۔ کیہڑی گل کرنی؟ میں شرم آوندا پیا، میں ابا۔ شرم ہن کیہڑا ہے؟ ہن اس گل دا کیہڑا شرم ہے جیہڑی کرنی؟ پتر، میں دسینا، ایہہ ہن شرماندا پیا۔ اچھا، میں دسینا، شرم لاہ تے میں آ رکھ چھڈینا۔ اچھا بھئی، گل انج اے۔ او سچا صحیح اڈیاں ترے دنداں، چوتھی نال نہیں۔ سو ہتھ رسا سرے تے ڈڈھ۔ میں شادی ٹروں گا دوئی۔ کی؟ ہاں۔ کیوں شادی کروں؟ سکھاں نوں۔ کیہڑے سکھاں نوں؟ آہ جیہڑے آہندے نا، فلانیاں، تیری زندگی چ کتنے سکھ ہن؟ نہیں، میرے وچ کیہڑی کمی ہے جیہڑی تسی شادی کرانی ہے؟ کمی تاں کائی نہیں، ایویں بس مینوں کھرک تے ہوئی کھلی ہے تے عادت تے بنی کھلی ہے۔ میں نہیں تہانوں شادی کراؤن دینی۔ نہیں، پتہ ہی کی گل ہے؟ کیڈا بھیڑا ہو ابا، اج تھی 2 منٹ، 2 منٹ آ جیہڑی ابا، تسی سمجھاؤ انہاں نوں۔ او میں تے سارے ٹائم دا کھپدا پیا۔ ابا، 2 منٹ طعنے طعنہ دے، مینوں ایہدے نال گل کرن دے۔ میں شادی نہیں کران دینی۔ میرا مٹھا، میرے دل دی تال تڑچھی، میری پہلے پوری گل سن لا۔ ہاں، سنا۔ ٹھیک ہے؟ جس ویلے توں دھونی ہے نا بھانڈے، مینوں ایہدا میرا تلیا چریون آ جاندا۔ جس ویلے توں اوڑھ تے بہت تھر جانی، مینوں معلوم ہوندا، مینوں ہنیرا جیہا لگدا پیا۔ میں ہن ایہہ گل سوچی ہے، توں ایتھے کم ٹرنا، صرف دھمی اٹھینا، تتر سانا۔ اچھا۔ کھٹ تے سٹنا ہے بسترا، پتھے دا سوئچ لا تے ستھاں نال توں سانا۔ بھانڈے میں اس توں دھواونے، ابا۔ بوتھراں میں اس توں دیواونے، ابا۔ کپڑے میں اس توں دھواونے، ابا۔ ایہہ کم میں سارے اس توں ٹریساں۔ مڑ ہور دس۔ اچھا۔ ہاں، تے توں تے میں صرف ایتھوں چڑھنا سکوٹر تے، دریا تے، اودوں مچھی ٹھا تے آ تے سائیں جانا۔ جیہڑیاں ایہہ گلاں کریندا پیا، ایہہ ایویں ہوسن؟ اللہ دے حکم نال ہوسن، در میرے سارے۔ ایہہ میری دھی اوکھی نہ ہوسی گئی؟ ایہہ کدی وی نہ ہوسی۔ جے میں ایہدے نال ہاں، ہیں؟ توں ہاں کر۔ ابے دے سامنے میرا نک نہ وڈھا، ہاں کر۔ کی صلاح ہے پت؟ میں کم شم کوئی نہیں کرنا۔ کتھ بن تے دورا نہیں کرنا۔ اوہنے کرنا سارا۔ او سارا کم ہی اسے کرنا۔ تے رہنا وی اوہدے کولے نہیں، میرے کولے۔ تے تیں توں رہنا، میں اوہدے کولوں کی کرنا، اوہدے کولوں مینوں۔ نہیں، مڑ گھر دے وچ ہی ودیا ہونا اس نا۔ نہیں، گلاں باتاں تاں کرنیاں۔ گلاں باتاں دی تاں سونہہ تھائی نہیں۔ ہیں؟ بات انج ہے، کسے ویلے جے او مینوں سدے، ہیں، تے اوہدی گل تاں میں سننی ہے، ٹٹر شٹر کھاون واسطے، ہیں؟ کم سارا او کرے گی۔ کم او کرے۔ کی ہن توں سوچیا؟ ہاں، مائی ہن تاں۔ چلو۔ آئے ویکھ لا۔ واہ، واہ ٹھلو، واہ۔ ہاں کیتی بیٹھی ہے۔ ایہہ راضی ہے تاں آ بھرا ماواں یار تے ساک بیٹھا، میں ہنے جا کے نہیں لے لینا؟ ابا، رانی تینوں لؤ۔ ہیں؟ تے او لکی ہے۔ نہیں، نہیں، او نا۔ تے او رانی لے لئی اس نا۔ اچھا۔ ہلا تو اج وی نہیں ہوندا۔ اسی کیہڑے ڈھٹ غریب ہاں یا اسی توں کمزور۔ ابا، ہک گل کر لویں۔ ہاں۔ نکاح دے وچ دو ترے گلاں لکھا رہی۔ او کیہڑیاں؟ پہلی گل ایہہ لکھنی بھئی سوانی مرد تے ہتھ چیسی، سدھا پرچہ۔ دوئی گل ایہہ، سوانی مرد نوں ایں کر تے لتاں مریسی۔ ہاں۔ 2 سال پیکیاں تے بیٹھی رہسی۔ تری گل ایہہ، اچھا۔ سائیں جیویں کریندا وتے، او بس خدمت کریندی وتے۔ بس۔ ابا اٹھی دے لاندا پے۔ ایہہ گلاں کر لیساں۔ ہیں؟ ایہہ بھائی ماواں یار نال کر لیساں۔ ہاں، کر لا۔ ابا اٹھ۔ پترا، توں او راضی ہے؟ ہس نی، تھوڑا جیہا ہس۔ آ ویکھ لا۔ ایتھے اسی کی کرنا ہے؟ آ ہسدی پئی ابا۔ اونوں کائی پریشانی نہیں۔ چلو، میں منگنا، واہ، واہ، کر لینا میں۔ واہ بھائی، نہیں، چنگا۔ میرے کول بیٹھا نا بدتمیزی۔ ہاں۔ خوشی توں، خوشی توں۔ ہاں؟ توں جا اٹھی ہن کو کر۔ ہاں۔ میں جا کے اوہدے متھے لگ لئی۔ بس ٹھیک اے یار، توں بڑا کم کیتا، میرے سر توں توں بوجھ لاہ چھڈیا۔ ہن بھانڈے اس دھونے۔ اج تاں آپ دھو، دھمی او دھوسی۔ ہاں، ٹھیک اے۔ رب راکھا۔ جا، کو دھندا کر اپنا۔ جا توں۔ پتہ نہیں کملا ہو گیا اے۔ دوئی شادی کریسی، کی کریسی؟ میرے وی جنڈے پٹاونے اس تے اپنے وی پٹاونے۔ کائیں نوں مت دتی، اگے بے وقوف آ تے رہندا وی ہو گیا۔ پر جانا مڑ ہن۔ ابو، آ ویکھ۔ اے کی کیتا اے؟ اے اوتھے پٹھے والی مشین کول وچ آ گیا، خون نکل آیا اے۔ او تیری خیر، مک پٹی تے بنھنے۔ ہلا میں پتر اے گل کروں آں تیرے نال۔ ہن میری صلاح ہوئی تیرے نال ہی ہوونی۔ بھائی، جیڑھا نا بھائی اشرف۔ ہاں جی۔ اس مینوں اڑدی جئی گل اک سنائی آ۔ بھائی، جیڑھی میری نونہہ اے نا، بھائی، اس نوں 22 سال ہو گئے مینوں پرنایا پتر نوں۔ تے اس دے اجے تائیں بال کوئی نہیں ہویا۔ ہو سکدا اے جے مینوں لوڑ پے جاوے نا، تاں جیڑھی دھی اے تیری نونہہ اے، میری دھی آئی۔ ابا، کی گلاں کردا پیا؟ او تلو کان؟ ہاں، ہاں۔ او تے اگے ویاہ ہویا، میں اوندے نال کی کرنا اے؟ اوئے، میں اسے توں تاں آہنا بھئی چنگا اے بڈھو آوے نہیں۔ پر اولاد دے مگر او جیڑھے نا پیو، او پتراں نوں مڑ پرنیندے رہندے نیں پترو۔ تے مڑ ای او گھر ڈٹھا اے، کی ہو گیا؟ میں تاں تے بھاری ہیگی۔ او کملیے، میں تاں آہنا بھئی دھی توں میرے کول رہویں، پر دھیاں بوہے تے بھاون دا مال وی تاں نہیں ہوندا پتر۔ ہن جے او آ جاوے میرے آ، تاں میتھوں نہ ہوندی۔ توں ہن انج کر، پہلے جا آ پٹی بنھ تے اس خون دی مینوں فکر نہیں ہیگی، جیڑھی گل سنا چھڈی ای نا، ہن اندروں خون نکلدا پیا۔ او میرا دل پتر زخمی ہو گیا۔ اوئے ہن بھرا ہویا، ہن میں کیویں نہ کراں؟ بھرا ہویا تے ہن بھرا دے اس دکھ مگر توں مینوں قربانی چڑھاویں پیو۔ اوئے او وی تیرا چاچا اے میرا پتر، او چاچا میرا ہے، میں اس توں نہیں ہٹدی۔ ہاں۔ میرا پیو ہے، چاچا نہیں او۔ مڑ؟ پر اے گل چنگی نہیں، چاچے نوں وی اے گل سوچنی چاہیدی جے اگر او اوندے چوں نہیں ہویا، جے اگر اولاد پر او کرو ہے تے مڑ اگوں اولاد چوں نہ اوندے چوں، میرے چوں نہ ہوئی تے مڑ کی کرسی؟ میں چھڈ کے اگاں کرسی؟ جے نہ ہوئی نا تیرے وچوں، تے اونوں میں ربڑ دا گڈا لا کے دیساں، پر ہن بھراوا اگاں کسے دا گھر نہ ونجائیں۔ آئے تے چلو ہو گئے، پر ہن مینوں اوہدا منہ ویکھنا پوندا۔ میرا بھرا ہویا بوہے تے آ جا۔ تیرا دل ہے، تیرا بھرا ہے، بھرا دے لیے توں اے قربانی دیوں ہے۔ تے میں تیرے پچھے دینی آں، تیرے اگے میں کچھ آکھ نہیں سکدی۔ توں میرا میں تیرا پیو ہاں نا۔ بس۔ او وی تیرا پیو ہے۔ سمجھ آ گئی؟ ایں ہک پیو دے گھروں اٹھی ونا، دوئے گھر وگ جاواں۔ تے ہن میں کوشش کردا جے نہ ہی ہووے تاں کسرا۔ اس گلوں میں وی آکھ کے چھاں نہ ہووے۔ ابو بہرحال، چلو جویں تہاڈی رضا۔ اللہ پاک سکھ دیوی میرا پتر۔ ابو، تیری مرضی دی گل ہے، جو توں فیصلے کردا پیا، میں تیرے اگے بول نہیں سکدی، دھی ہاں۔ ہاں، ٹھیک ہے، چل میرا پتر، توں اللہ پاک زندگی کرے۔ تے اے جیڑھا ہے نا، بادشاہ بندہ ہے۔ تے بھرا اشرف تے نہیں آیا؟ بھائیا۔ اوئے! اوہو۔ اوہو۔ کی بنے یار؟ میں ایتھے آیا کھڑا ہاں تے توں بیٹھا ہیں تے مڑ پے رہیا ہیں تے مڑ ترا نہیں، طبیعت ٹھیک ہے؟ میرا سر بھون لگ پیا میرا بھاؤ۔ اوہ ہوئے ہوئے ہوئے۔ کیوں سر بھون لگ پیا؟ کی گل؟ ہلا، اے دسو، گھر خیر خیریت ہے؟ خیر اللہ دی ہے۔ میرا پت ٹھیک ہے؟ پریشان ہویا بیٹھا آں تیرا ویکھ کے، میں آیا تے ٹھا ٹھا سائیں گیا تے مڑ ترا نکل گئی۔ او مڑ جیڑھا میں ماڑی گل تینوں لگی میرے آیا یار؟ نہ، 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 ہن بھرا توں میرے بوہے تے آویں تے میں آکھ سکدا بھرا میرے بوہے تے کیوں آیا؟ میں اگے آندا تاں پتہ نہیں کی گل ہے۔ ہلا اے دس بھائی، کیویں کیویں دل کیتا ہے میرے بھرا دا، اج میرے کول آون دا، مل آواں یا اوں ویسے پھیرا مارے لنگھدے ٹپدے ایں میں جاؤں؟ ملن وی ہو گیا۔ ہاں۔ تے ہک گل وی تیرے کناں تے میں گھتی آ۔ ہاں، یاد ہے۔ یاد ہے؟ یاد ہے بھائی، یاد ہے۔ میں آیا تاں ہاں اس گل واسطے۔ بھائیا، ویکھ لا، دھی تیری اپنی۔ اللہ دے حکم نال۔ اونوں دھی بنا کے لے جاویں، نونہہ بنا کے نہ لے جاویں۔ لے، کملا ہو گیا، واہ۔ ہک دے گھروں اٹھین واسطے دوئے دے گھر۔ انج ہے نا بھائی، ہن پہلی توں شادی کیتی، توں 22 سال انتظار کیتی۔ ہاں۔ ہن توں 22 دونے 44، 44 سال نہیں انتظار کرنی، توں 80 سال انتظار کرنی ہے۔ اے میرا وعدہ کر۔ اے دسو، ہیں؟ اے اس ویلے دے مڑ ایتھے توں ڈپاں نوں بہہ دے ہیں؟ اے بدھڑ بدھڑ تہاڈی ہن تائیں متھی ٹھاہی نہیں۔ اوئے اج کہنا ہے۔ اج سن یار تیری دال دا، میں اس ویلے تے گھر تیار ہو تے بیٹھا، میں پھوڑا ماریا، میں سارے پٹھے سیتے۔ بے وقوف آلیاں گلاں نہیں کریندیاں۔ تے توں اے او اے دس او بھئی جیڑھا آہ اسلحہ پہرے دے ساڈے بوہے تے آ گیا ہے، اے بھرا کوئی آہ کم ہے؟ ایں تساں او میں دسے نا۔ لکڑی نوں ودھاونا ہے تے او پیو پچھاں ہٹے نا، تینوں سُر سمجھ آئے تھائی نا۔ اللہ دیا بندیا، جیڑھا نندر ہوندا ہے نا۔ ہاں۔ اک واری آ مینوں فون سنا دے، پتہ نہیں فون۔ چل بھج جا اک واری، فیر تینوں پتہ لو دی شادی۔ گل انج اے، جیڑھا نندر ہوندا ہے نا، نندر، ہاں۔ اوہدے توں لوہے دی تاشا نہ تاشا ہونی چاہیدی اے، تے بلا شلا نہ توں آ جا۔ اوئے، جھٹ اتھوں صبر نہ آندا، تینوں میں چھری نپائیاں، کہاڑا ہتھی کیتا تے بھنو، اوہ پاگل ہی نہیں ہونا۔ تہاڈے گھر چمچی کائی نہ چاول کھاون والی، اینج۔ او توں نپے آ، توں بڑیا عقل اتنا ہے کیسو۔ اچھا، نہ دس۔ توں۔ میرے لو ویکھ تے اک واری آکھ، واہ تلو واہ۔ ہیں؟ واہ تلو واہ۔ تیرا سارا نور جیڑھا ہے نا، میرے چہرے دے وچ بچدا پیا۔ ہیں؟ کوئی معلوم ہوندا پیا میں پرنے ہویا 22 سالاں دا؟ جیڑھی حالت نال توں آیا ہے نا میرے بوہے تے۔ ہاں۔ اے میرا دل آ بھئی تینوں ساک دے بجائے میں پولیاں نال کڈھ آندوں، توں ہس ہس گھر جاندوں۔ بڑیا پر ہن اے بھرا ہویا، توں بکریاں ہویا۔ ہن میرے کول کھڑیاں جے انج کریں۔ بھلا ہن توں کی آہنا؟ جیویں توں آہنا میں انج راضی ہاں۔ ابا، اینے خرچے کرنے نہیں۔ عمران خان ہر شے دی مہندیائی کیتی جاندا۔ گل کرن دے کائی۔ اچھا۔ ہلا۔ میں تاں ہن مینوں ایندے لو ویکھ کے نا تے آ ایندا کم ویکھ کے آ شرم ساری وی بڑی آندی پئی۔ بھئی ایسے کیتا کی اے؟ ہاں۔ انج نہ اس کرنا۔ نہیں۔ تے میں تاں آہنا ہن جیویں اسی آئے کھڑے آں نا۔ ہاں۔ ایویں نا۔ اسی ڈر لئی جاوی۔ ہاں۔ سانوں توں ٹور چھڈو۔ توں انج کرو۔ ساڈے گواہ نے فوتگی ہوئی ہوئی۔ ہاں۔ ڈھول ڈھبے دی کائی لوڑ نہیں۔ ہاں۔ دوئے نمبر تے انج کریں، شامی ایں رلے ہویا تے میں مولوی نوں سدا لیساں، نکاح کر کے گھر وگ جاوے چپ کر۔ ابا، پھر جنجا ہک گل میں وی کر لواں؟ کر لا پت، کر لا۔ اپنے آل چٹی دھوتی تے واندا ہے۔ ہاں، ہے۔ ابا، توں وچلے سن بہو، ادھرلی پاسوں رانی بنسی سیانی، تلو نوں پیویسی ٹھڈا پانی۔ تے ادھرلے پاسے میں، اسی دوویں ہونے جانے۔ اوئے ہن دس او۔ اوئے گھر بنا لیسی؟ او تیرے وچ دماغ۔ اللہ دیا بندیا، اسی نیچے نیچے ہسن، نیچے نیچے اسی ہس، ریت نہیں ہوندی۔ اوہدے چا میں پیر دھر تے آہندا، کچا اے تاں ڈھائے جا، پکا اے تاں تھلا رہو، کچا اے تاں ڈھائے جا، پکا اے تاں، میں لتاں لیندیاں تے دھر تھلے رہندیاں۔ او نہ تھلیا رہنا۔ اسے ریت دی وجہ توں اللہ تیری زندگی کرے، توں دھوں چٹا۔ اس جو ریت توں سڑ گیا توں۔ اے تاں دکھاں توں سڑیا ہویا، دکھاں توں سڑیا ہویا۔ ہلا، ہلا ٹھیک ہے، مڑ شامی آ جاوے، چپ کر کے وگ جاوے، انہاں نوں پتہ، اودھر بیٹھن پراہنے ستھر تے۔ ہاں۔ چپ کر کے ادوں تھوڑا سا گھر وگ جا۔ جا۔ ہن کی صلاح آئی، شامی آ جاساں گے۔ ابا، دل تاں نہیں آہندا پیا، پر ہن جیویں چاچا آہندا پیا، ہن سرنا پاونا۔ مڑ آ جاساں گے۔ چلو۔ ہیں؟ ٹھیک ہے۔ ہاں۔ تیرا بھلا ہوئے۔ ٹھیک ہے بھائی۔ جیڑھا اس کیتا ہے، لائق تاں تو سانوں مرنا، دوواں پیو پتراں نوں۔ تیرا بھلا ہوئے، تیرا بھلا۔ ابا، واہی شاہی کرے نا۔ او میں کریندا رہساں۔ اک ٹوپا تھا دا تھا، تیرے سر دے وال وڈے ہو جاندے۔ نہیں، میں کوئی نہیں وڈے کروں، گرمی تے ماروں اے۔ جوائی تاں مینوں او لدھا ہے نا۔ ہلا اے دسو بھئی اینوں مشورہ دوئے رشتے والا کیہڑے خنزیر دتا؟ اے مینوں سمجھ نہیں لگدی پئی۔ دو ساکاں والا سسٹم تاں بالکل ہی کوڑا ہے۔ جے کسے دتا ہے تے کسے مدرے پلیت ہی دتا ہونا ہے۔ ہور مینوں کوئی اندازہ نہیں۔ چلو، بھرا ہے، مڑ مینوں تاں ساویں ہے، مینوں دیونی پمدی۔ چلو جو وی ہے، مینوں تے ایہہ فکر ہوندا پہلاں۔ رانی، توں تصویراں کھچدی پئی؟ نہیں، میں مجرا کردی پئی ہاں، تصویراں کھچدی پئی ہاں۔ برتن دھو، تینوں برتن آندے نہیں میں کہیا۔ رانی، ان چھڈ تے برتن دھو۔ کی ہے؟ برتن دھو تے۔ جو گل کرنی نا، منہ نال کر، سمجھ آئی؟ دوبارہ میرے ہتھ چ چھکن دی کوئی ضرورت نہیں ہیگی۔ چل جا کے دھو لے، میں تیری نوکرانی نہیں ہے۔ برتن دھو۔ السلام علیکم۔ او چپ چلو نا، تھی رولا پیا تھلا۔ مینوں کی پتہ، اینوں پچھ۔ آکھیا اے برتن دھووے گی۔ ہیں؟ اے برتن نہیں دھوندی۔ رانی، اے کم نہ کر، اٹھی برتن دھو۔ چھڈ اینوں۔ تینوں میں اگے آکھیا کہ میرے موبائل نوں ہتھ نہ لاویں۔ او میں نوکرانی آں؟ ہیں؟ میرا ناں رانی ہے تے مطلب رانی ہے، میں نوکرانی نہیں، میں کسے کم نہیں کرنا۔ حصے دا جیہڑا کم ہے نا، میں اوہی کرنا۔ چل، تینوں زیادہ ایندی تکلیف ہوندی پئی نا، میں ہی کی گل ہے، جا کے بھانڈے دھو آپ۔ توں کیوں نہیں دھونے؟ بھانڈے دھوا، میں نہیں دھونے۔ توں وی کیوں نہیں دھونے؟ جاویں نا چا کے دھو۔ چل نکل۔ شادی کیتی بہوں شوق ہی نبھاگ۔ ہلا میں دھونا بھانڈے۔ چل۔ پیار نال چا ہتھ دھونا۔ آ پوچے نہ لایا کر، مینوں ڈبل کروسیاں چنگیاں نہ لگدیاں۔ چل جا کے دھو۔ ہاں۔ وڈا رانی موبائل رکھ دے، جویں ایندے پیو مینوں خرید کے دتا ہویا۔ شوق آ تینوں دو شادیاں کرن دا۔ جا خنزیر متریا، او مترے پلیت کمینیا، اللہ کرے تینوں کیڑے پون، ہیں؟ تیرا پیار نال تاں تلو دا تول ٹٹیا، ہیں؟ ہن مینوں بھانڈے ہی دھوونے پئے دے۔ ادھے ہک توں دکھی آں، ہن دوئی توں وی دکھی ہویا تھا۔ چلو نہ یا پر نہیں۔ او حقہ دے جا۔ السلام علیکم ابا، ہن آیا؟ وعلیکم السلام۔ تے اے کی چائی ونا ایں؟ ہیں؟ اے کی چائی ونا؟ اے نا، اے بھانڈے آن۔ میں رکھ دیواں۔ بھانڈے آن باہر دھپ تے سڑدے پئے۔ اچھا۔ تے او میں آکھیا بھئی میں چا تے رکھدا۔ سمجھ آ گئی اے، سمجھ آ گئی اے مینوں، بھانڈے توں چا کے دھپ توں رکھدا ونا ایں نا۔ ابا، ہور سناؤ، روٹی شوٹی کھانی اے؟ کوئی نہیں۔ ایڈے کاوڑے کیوں ہوئے ہو؟ بھانڈے رکھدا ودا چھاں۔ ابا، مڑ چس آئی دو شادیاں دی؟ ابا، نونہہ نال دھی نال کڑویتا ہویا۔ نہیں، میں کوئی نہیں کڑوا، ٹھیک ہاں میں۔ بس ایویں کجھ پریشان ہاں۔ چلو ٹھیک اے۔ تے ابا، او وڈی نونہہ ٹکریا اے؟ ہاں۔ چلو، میں اونوں آکھاں تہانوں ابا سدا پیا۔ سدوس چا، تسی خوش تاں ہو نا؟ ہاں ابا، اللہ دا شکر، میں تہانوں تاں نہیں کوئی پریشانی؟ نہیں، سانوں کس دی ہیگی؟ چلو۔ سانوں کوئی کجھ نہیں، ساڈا خاوند ہی بہت اچھا اے ماشاءاللہ۔ ہن جویں آکھو اونج کریندا ہیگا۔ میرے پیو غلطی نہیں کیتی تے چاچا توں وی رشتہ منگ کے غلطی نہیں کیتی، میں بہوں خوش ہاں۔ عالیہ نوں میں گھلدی پئی ہاں۔ اچھا، جا گھل۔ کی ہو گیا، خیر تے انی؟ تے کوئی نہیں، دھوتے بھانڈے نہیں سامنے نظر آندے پئے۔ تے میں جھاڑو نہیں دینا؟ تے جھاڑو دینا تمیز کوئی نہیں تینوں؟ تھوڑا پانی تروک لے، جھاڑو مارن دی۔ توں آپ لا لا۔ نہیں، ایدے میری گل سن، ایڈی آکڑ نہ مینوں وکھا، سمجھ آئی؟ میں کوئی تہاڈے گھر دی نوکرانی نہیں ہیگی جیہڑی تہاڈی تینوں نوکرانی بنا کے لے کے آیا ہویا۔ کون مینوں نوکرانی بنا کے لے آیا؟ اوئے ہوئے، اوہنے مینوں اگے آکھیا گھر وچ اک نوکرانی ہے، تینوں کوئی کم نہیں کرنا پونا۔ مینوں اس آکھیا کہ تینوں لے کے آیا نوکرانی۔ ہن بھلا ایتھے کی رولا اے؟ ہن بھلا کی رولا اے؟ ہیں؟ توں مینوں کی بنا کے لے آیا؟ ہیں؟ کی سمجھائی او مینوں؟ کی آکھیا ای او؟ دسینا، دسینا۔ او نو! انج اے، میں تینوں نا اے حسن بانو پری بنا کے لے آندا۔ ہن دس۔ مینوں کی سمجھدے ہو؟ میں تینوں دسینا۔ انج اے، میں تینوں نا حسن آباد شہزادی بنا کے لے آندا۔ ایدے منہ کر کے گل کر، وچلے سن کھلو کے۔ ادھر میرے نال گل کر۔ اک واری کھلو چل، میرے نال گل رولا کی اے؟ ہن رولا کی جمع؟ ایہہ تاں دسو۔ جیہڑا کم کرنا ای نا، ہاں، اس گھر دا، ہاں، او اس کرنا ای۔ میرے تے امید نہ رکھیں۔ میں نہیں کرنا، اینے کرنا۔ تسی مینوں کہیا سی تیرے کم واسطے لے کے آیا۔ اچھا، یار۔ جیندے چ ہمت ہے نا، میرے توں کرا لوے۔ آ کھلوتا تیرا سائیں وی تے میرا وی، تے توں وی کھلوتی ایں۔ کرا کے ویکھیں۔ چل کرا کے ویکھیں۔ اینوں تینوں دس چھڈاں، میری آ کے گل سن اوتھے۔ میں کوئی نہیں کرنا کم۔ اچھا، گل تاں سن۔ رولا بھلا کی، بہت ٹھر دا رولا۔ تسی مینوں آکھیا نا، ہاں، او کم کرے گی۔ ہاں۔ او کردی نہیں۔ اچھا، انج اے، میرے کولوں انجے سمجھو غلطی ہو گئی، ہن بہت ٹھر توں دے۔ میں نہیں دینی۔ اچھا۔ ایہہ تسی دینی۔ اوئے تلو، اس دے پیسیاں دا اس مدرے تیرے توں پوری زندگی دا بدلہ لیا اے۔ اوئے میں تیرا بھل گیا۔ اک بھل گیا تے دوآ دو سوانیاں چ میں رل گیا۔ کی حال ہے عالیہ؟ ٹھیک۔ طبیعت صحت صحیح ہے؟ صحیح ہے۔ اینا موڈ کیوں بنایا ہویا ہے؟ پریشان ہے؟ اوہنے مینوں آکھیا۔ کی آکھیا؟ کہ تیرے کم واسطے لے کے آ۔ میری شکل تینوں کم والی لگدی اے؟ تے میری لگدی؟ ویسے اک گل، تینوں گل دساں، شکل تے آپاں دوواں دی کم والی نئیں لگدی۔ تینوں نئیں لگدا ہیگا کہ تینوں اس پہلوں بے وقوف بنایا اے اور بعد وچ مینوں بنایا اے؟ ہاں، مینوں لگدا۔ اوہنوں چاء چڑھے ہوئے ہن شادی دے۔ اج لاہ نہ چھڈیے دوویں بھیناں رل کے۔ صحیح اے۔ ہن میرا ساتھ دے، یا اس گھر چ ایہہ رہسی یا اسی رہساں۔ مینوں وی دھوکا، تینوں وی دھوکا۔ تے اج پوسی مڑ اوہنوں سوٹا۔ صحیح اے۔ اج آ لین دے۔ ٹھیک۔ ٹھیک اے۔ چل آپاں تصویراں کھچیے۔ او دلا تیرا تریے، اسی مر نہ جائیے، ہوویں دور ڈھولا، تجھ تر نہ ڈھائیے، تینوں چائیں بچھایا اے۔ او رمن جی تے آ جا، او رمن جی تے آ جا۔ ہلا، اج میں بہت خوش ہویا۔ پتہ ای کیوں؟ میں جس ویلے تہانوں دوواں نوں ڈٹھا اے نا، اچھا، میرے دل وچ خوشی دیاں لہراں جاندیاں، میں تاں شکر الحمدللہ۔ ساڈے گھروں پٹار تے شٹار مکا اے، ہیں؟ صحیح گل اے۔ تہاڈا موڈ اج میں ڈٹھا تے میں بہت خوش ہویا۔ اللہ دا شکر اے، اسی تاں خوش آں، ساڈے تے کوئی لڑائی نئیں۔ ہاں۔ دکھ تے تیرے تے آ نا۔ ہیں؟ اوہو، دکھ کس شے دا؟ میرے تے دکھ اے؟ ہاں۔ انشاءاللہ خیر ہووے۔ او نو! کیویں گلاں کریندی پئی؟ لما پاؤ تیریاں۔ اچھا، اچھا، اٹھی۔ واہ شہزادی واہ، توں صحیح آکھیا۔ چلو، دیر سے آیا، لیکن بندہ درست آیا۔ اس دا مطلب اے، اج رات تلو دی خدمت ہووے۔ واہ تلو واہ، شہزاد توں تے بڑی سچی گل کیتی آ۔ او تلو لما۔ اچھا، ہن انج کریں، سر والی پاسوں ہک دینی تے دوئی میریاں لتاں نوں۔ ٹھیک اے؟ ہائے۔ واہ بھائی واہ۔ ہاں؟ اے کیا حال اے؟ بڑا تینوں شادی دا شوق اے، بہت شادی دا شوق اے۔ تینوں شادیاں کرنیاں۔ توں ساڈا مذاق بنایا۔ پھڑ اینوں، چھڈ مار۔ شادیاں کرنیاں۔ ہن کرنی، شادی کرنی ای۔ اج کون، اج کون، کی بنیا اج کون؟ ابا، ابا آ گیا۔ آ میں گیا، توں مینوں ایہہ دس، میں تیرے کانے اک رشتہ ہور تاڑی وناں منگاں؟ میرے جان۔ ہاں۔ اج کی اے کر؟ پیو آئے ویہندا پیا۔ ہاں۔ ایہہ دوویں مینوں نہ متدیاں اس جہان، تے نہ متدیاں اس جہان۔ اس دیہاڑے میں تینوں آکھیا۔ ہاں۔ اوہ گل بنی یا نہ بنی؟ اج توں پچھے نا، میرے پیو دادے دی توبہ، میں نہ کریساں۔ مار۔ ہاں، نہ کریسیں؟ نہ کریساں۔ ماتا نہ ہک کر۔ نہیں، بڑی سوہنی چھوہر اے۔ کر لے، اسی دوویں رل کے نبھاؤنی اے۔ پولیس آئی کھڑی اے۔ نوکرانی۔ بھجو تلو۔ آ لے۔ ہن نکل گیا تیری، ابا چاچا دی وجہ توں نکل گیا۔ خیر اے، اور آ جاؤ۔ ابا میری گل سن۔ او شہزادی، توں میری کر چھڈی پہلی شادی دی وی بربادی۔ ایہہ کدھر گیا ہیگا؟ میں اک وار ویکھ۔ اپنی آ دے۔ ایتھے کی پیا کرنا؟ دنیا دے تماشا وکھاوندا پیا۔ میں دنیا دے تماشا نہیں وکھیندا پیا۔ مڑ بیٹھا کس لیے؟ بھیک منگن بیٹھا بوہے اگے؟ نہیں، اپنے گھر دے بوہے تے بیٹھا۔ اتاں کھلو۔ اتاں کھلو میں آکھیا۔ او توں آدمی۔ ہن سدھے لا جاؤں اے؟ آ مٹی بہوں چڑھ گئی تیرے تے، او لاہون جاؤں آ کہ لاہ دیواں۔ لہواون جاؤں اے؟ واہ شہزادی واہ، توں صحیح گل کیتی آ۔ توں ہک دس، ایہہ میرا شادی تے توں اینوں وی بناتا تے مینوں وی بناتا۔ نہیں، ایہہ میرا آخری نام ہن تاں نہیں جیہڑا؟ نہیں، نہیں۔ اچھا۔ اچھا۔ پورا تے نہیں۔ اج ایہہ سوچیں، ہاں، کہ کدی کسے دی گھر والیاں، ہاں، انج نہ کسے نوں نوایا ہوسی۔ کی خیال اے؟ ہاں۔ ہاں، میرا چن۔ کدے مائی؟ آ، ایدے۔ ہاں؟ تینوں کھاڑے تے نواواں، نلکے والے۔ آ، کھاڑا۔ ہاں۔ ایتھے مار۔ ہن نا۔ سمجھ آ گئی؟ ہاں۔ اوئے میری قسمت بڑی لوٹو۔ بسم اللہ۔ او صاحب، او ایدے کدے؟ ہاں؟ ایدے کدے وڑیا بیٹھا؟ شہزادی اے۔ اوئے ہور دس، کوئی میرے لائق اے؟ توں مینوں ایہہ دس۔ آ ویکھ لا، تیرا کیتا ہویا میں بھگتیندا پیا۔ میرا کیتا کدے؟ بہوں سوکھا بڑیا دو دا۔ پتہ نہیں کڈا سوکھا، میں تاں جدوں دیاں لئیاں دوتھی دوتھا۔ ہن ایہہ دس، او میرے لائق کوئی تیرے ہے کم؟ او خنزیر، اجے تائیں باقی رہ گئی۔